بسم اللہ الرحمن الرحیم۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ روایت کریں گے کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا المسلم اخو المسلم، مسلمان کیا ہے؟ مسلمان دا بھرا ہے۔ لا یظلمہ، مسلمان دے اوتے ظلم نہ کرے سے، یعنی ہوئے مسلمان اور دوجے دے اوتے ظلم کرے۔ فرمایا کہ یہ نہیں ہو سکتا کہ مسلمان دے اوتے ظلم کرے، نہ ظلم کرے سے، ولا یسلمہ، نہ کو تنہا چھوڑنے سے۔ مسلمان دا جدے بھرا ہے تو بھراواں دا جی آپس دے وچ تعلق ہونا چاہیے، اگرچہ اج دے دور دے وچ وہ تعلق ہے نہیں جڑا اسلام جدا تقاضا کریندا کہ دوجے دے دکھ درد غم اور خاص طور تے بھرا دے دکھ درد غم اور تکلیف کو سمجھن دی کوشش کرنی چاہیے۔ فرمایا کہ مسلمان دے نال جڑا رشتہ ہے وہ بھی کیا ہے؟ وہ بھی بھرا دی طرح ہے کہ مسلمان دے اوتے ظلم بھی نہ کرے سے اور وہ کو تنہا بھی نہ چھوڑے سے، یعنی ان دی حالت دے اوتے بھی نہ چھوڑے سے۔ یہ نہیں کہ آپ نے مسلمان بھرا دے دکھ درد تکلیف یا غم کو سمجھن دی کوشش نہ کرو، نہیں، وہ کو تنہا مسلمان نہ چھوڑے سے۔ ومن کان فی حاجت اخیہ، جڑا شخص آپ نے مسلمان بھرا دی ضرورت دے وچ مشغول ہو سے، یا جڑا مسلمان اپنے بھرا دی حاجت کو پورا کرے سے، کان اللہ فی حاجتہ، اللہ تبارک و تعالی ان دی حاجت کو پورا کرے سے۔ یعنی جڑا ان دنیا دے وچ اپنے مسلمان بھرا دے غم کو ان دی ضرورت کو پورا کرن دی کوشش کرے سے تو ان دا انعام کیا مل سے؟ اللہ تعالی ان دنیا دے وچ ان دی کوئی ضرورت کو پورا کرنے سے، بدلے دے طور تے، انعام دے طور تے، ثواب دے طور تے۔ یعنی دنیا دے وچ ثواب ہے کہ ان دنیا دے وچ ہی اللہ تبارک و تعالی ان دے احسان دا بدلہ کو دنیا دے وچ دے دے۔ اس تو بعد فرمایا کہ ومن فرج عن مسلم، جڑا شخص اپنے مسلمان بھرا دی تکلیف کو دور کریں دے، ان دے واسطے کشادگی پیدا کریں دے، قربتاً، کوئی بھی غم کوئی بھی پریشان کرن والی چیز کو دور کرن دی کوشش کریں دے، کوئی بھی ہو جائے گال جڑے مسلمان بھرا واسطے تکلیف یا اذیت یا ان دے واسطے مشکل دا سبب بڑھتی ان چیز کو دور کرن دی کوشش کریں دے ان دنیا دے وچ، تو ان دا انعام کیا مل دے؟ فرج اللہ عنہ قربتاً من قربات یوم القیامہ، اللہ تبارک و تعالی قیامت والے دن ان دی تنگی کو، ان دی تکلیف کو، ان دے غم کو دور کرے سے۔ یہ کیا ہے؟ اللہ تعالیٰ دی طرف انعام کہ جڑا ان دنیا دے وچ اپنے مسلمان بھرا دی تکلیف کو دور کرے سے۔ یہ ہے غیر اج تک جڑا دور چلتا پہ کہ اسا اپنے حقیقی بھین بھرا انہیں دے غم اور دکھ کو کیسے سمجھ دیں، انہیں دی اگر تکلیف دور کرے سے انہیں دا ثواب زیادہ ہو سے۔ کیوں؟ اللہ تعالیٰ نے یہ چیز دا حکم دیتے کہ آپ نے قریبی رشتہ داروں کا تسا احساس کرو، خیال کرو۔ یہ تو وہ انعام ہے جڑا آپ نے مسلمان بھرا دی تکلیف کو دور کرن دا ہے، ان دے غم کو دور کرن دا۔ جڑا شخص آپ نے سکے بھرا یا سکی بھین دے غم، ان دے دکھ یا ان دے درد کو دور کرے سے، ان دا انعام یقینی طور تے اللہ تعالیٰ مزید عطا فرمائے سے۔ جڑا شخص اپنے مسلمان بھرا دے غم کو ان دنیا دے وچ دور کریں دے، اللہ تعالیٰ دنیا دے وچ بھی انعام دے دے، آخرت وچ کیا انعام ہو سے کہ قیامت والے نہیں ہوتا کہیں غم کو دور کریں سے۔ نفسی دا عالم ہو سے قیامت والے نہیں، یوم یفر المرء من اخیہ، وہ نہیں کہ جنہوں مسلمان اپنے بھرا سکے بھرا کو راہ فرار اختیار کرے سے، اپنے دوستیں کو راہ فرار اختیار کرے سے، اپنے ماں پیو کو انسان پیسے، ماں پیو انسان کو اپنی اولاد کو دور تھیوان کی کوشش کرے سے، کیوں؟ مطلب نیکی مانگ گھنن تو او نفسی دے عالم دے وچ انسان سوچے کہ اون وقت اللہ تبارک و تعالیٰ دی طرفوں ایک خصوصی انعام عطا کیتا ویسے کہ ان دے غم کو دور کر دیتا ویسے بھی کیوں اے بندے تیں اپنے مسلمان بھرا دے غم کو دور کیتا ہے، تیں میرے ایک بندے دے غم کو دور کیتا ہے، تیں میرے بندے دی تکلیف کو زائل کرن دا سبب بنیا ہے، ان دے غم کو تیں دور کیتا ہے تا انعام دے طور تے تیرے غم کو میں دور کرنا پہ۔ دیکھو اندازہ لو کہ ان وقت انسان کو کیا خوشی حاصل تھی سے، کتنی فرحت اور سکون انسان کو ان وقت مل سے
جن جھلے ماں پیو بھی انسان کا ساتھ چھوڑ دے سے اللہ تعالیٰ کی طرف ان شخص کو وہ انعام مل سے. تو فرمایا کہ جڑا شخص ان دنیا دے وچ اپنے مسلمان بھرا دی تکلیف کو دور کریں دے ان دے غم کو دور کریں دے اللہ تبارک و تعالی قیامت والے دن ان دی تکلیفیں دے وچ کئی تکلیف کو کئی پریشانی کو دور کرے سے. ان تو بعد فرمایا ومن ستر مسلمن جڑا مسلمان بھرا دی ستر پوشی کریں ان دے عیب کو اچھال کے لوگوں دے سامنے بیان نہیں کریں دا. اساں تاں اج دے دور دے وچ این چیز دے شکار تھی گئے ہیں کہ اساں خامخواہ دے الزام بہتان تراشی یا دوجے دی عزت کو مجروح کرنے دی کوشش کریں دے. یعنی وہ چیزاں اساں بیان کریں دے کہ من گھڑت ہونی جنہاں دا حقیقت دے نال تعلق نہیں ہوندا. اے او چیز ہے پتہ لگ گیا کہیں عیب دا کہیں خامی دا پتہ چل گیا بھی فلاں خامی مسلمان بھراتی وچ پاتی ہوئی ہے یا کہیں دے عیب دا سب پتہ چل ویندے. اون عیب دی اساں کیا کریں ہیں ستر پوشی اون عیب کو اساں چھپا دیں ہیں. یعنی وہ عیب دیکھن دے باوجود یا اون عیب دا علم رکھن دے باوجود اساں کیا کریں ہیں وہ کو اساں اگر بیان نہیں کریں ہیں چھپا دیں ہیں بھئی این شخص دے وچ یہ عیب پاتا ہے من گھڑت چیز نہیں. یعنی حقیقت دے وچ جڑی چیز پاتی ویندی ہے مسلمان بھرا دے وچ اون حقیقت ہون دے باوجود بھئی وہ عیب ان دے وچ ہے بھی صحیح اون عیب کو اگر اساں چھپا دیں ہیں اور لوگوں کے سامنے اگر وہ بیان نہیں سے کریں دیں تو سترہ اللہ یوم القیامہ اللہ تبارک و تعالی قیامت والے نہیں ان دے عیب کو چھپا دے سے. جڑا شخص عیب چھپاون والا ہے اور لوگوں کو بیان نہیں کریں دا عیب جانن دے باوجود کہیں دے راز تو واقف ہونے دے باوجود یعنی علم ہونے دے باوجود کہ فلاں شخص دے وچ اے عیب پاتا ویندے یا فلاں شخص دے وچ اے عیب پاتا ویندے وہ صرف این وجہ تو خاموش رہ ویندے کہ اللہ تعالیٰ دا بندہ ہے ان دی عزت رکھن دی خاطر ان دے عیب کو چھپاون دی خاطر انسان خاموش رہ ویندے اور لوگوں کے سامنے ان دا وہ عیب ذکر نہیں کریں دا لوگوں کے سامنے وہ عیب ان دا بیان نہیں کریں دا تاکہ یہ نہ ہوئے کہ میں دا یہ عیب بیان کروں اور لوگوں کے سامنے رسوا تھی مجھے یا لوگوں کے سامنے ذلیل تھی مجھے. صرف محض اللہ تعالیٰ دی خاطر اگر انسان خاموش رہ دے تو فرمایا کہ اللہ تعالیٰ انعام دے طور تے قیامت والے دی ولوں دی پردہ پوشی کرے کہ اے انسان دنیا دے وچ تے میرے بندے دے عیب چھپائے ہن تے فلاں عیب ان دا علم رکھن دے باوجود تے لوگوں دے سامنے بیان نہ کیتا میری وجہ تو خاموش رہیا ہمیں ان دا انعام تے کوئی ملتا پہ کہ آج میں تیرے عیب بھی چھپے نہ پیا تیرے عیب دے اتے بھی میں پردہ سٹے نہ پیا. اور یہ مطلب ہے الغفار دا اللہ تبارک و تعالیٰ دا جڑا نام ہے الغفار ان دا معنی یہ ہے پردہ پاون والا. تو اللہ تعالیٰ وہ غفور رحیم ہے وہ غفار بھی ہے پردہ پاون والا ہے. تو ان شخص دے عیوب دے ہوتے اللہ تعالیٰ پردہ ساٹے سے کہ تے میرے بندے دے عیب دنیا دے وچ کرا دسیان تے عیب دا علم رکھن دے باوجود خاموش رہیا ہاں لوگوں کے سامنے تے بیان نہ کیتا ہے تو ان دا انعام تے کو آج قیامت دے لیے یہ ملتا پہ کہ تیرے عیبیں دے ہوتے میں پردہ ساٹی تھا. یعنی جنہیں ان دا نیکیاں حسن ان دا اظہار تھا حسن لیکن ان دے اندر جڑیاں خامیاں کوتاہیاں جڑیاں پاتیاں ویسن یا جڑے عیب ان اندر پاتے ویسن اللہ تعالیٰ انہوں نے پردہ ساٹے سے کہ عیب رکھن دے باوجود ان دے عیب جڑے حسن وہ لوگوں کے سامنے ظاہر نہ حسن جن ویلے لوگوں کے سامنے ظاہر نہ حسن تو وہ ان دی عزت رہ ویسے وہ رسوائی دا شکار نہ تھی سے. انعام ایک کیوں ملتا پہ کہ ان دنیا دے وچ انسان اگر کہیں کو رسوا نہیں کرے. ہاں یہ ہے کہ اگر کہیں دے وچ کوئی این طرح دا عیب پاتا نہیں دے کہ جی کو بیان کرنا لازمی ہوگی تاکہ لوگ وہ دے شر کو محفوظ رہ منیں اون عیب کو تسا بیان کر سکتے. کوئی اگر رشوت گن دے اگر کوئی شخص چور ہے اور تو آپ کو پتہ ہے کہ ان چور دا فلاں دے نال تعلق ہے یا فلاں شخص دے متعلق ہے سوچیندہ پہ فلاں شخص دی چوری کرنا چاہتے یا فلاں کو نقصان پہنچاؤن چاہتے اگلے کو نقصان تو بچاؤن دی خاطر یا اگلے دا بھلا سوچیندے میں
اندے شر کو بچاؤن دی خاطر اگر تساں اوندا عیب بیان کرنے دے اگلے دوجے شخص کو تو اندے وچ کوئی حرج نہیں. کیوں؟ اندے وچ کو رسوا کرن مطلب مفہوم نہیں، بلکہ اندا جڑا مطلب ہے وہ عیب کو بیان کرن دا اندے شر کو لوگوں کو محفوظ رکھنا. اگر اے مقصد ہوئے تو ان وقت تساں اون عیب کو یا وہ جڑی برائی ان شخص کے اندر پاتی ویندی ہے تاں والوں کو تساں پتر بیان کر سکتے ہوئے. اگر اندا کوئی ذاتی عیب ہے یا ذاتی برائی اندر پاتی ویندی ہے، یعنی اندے نال تواڈے بیان کرن نال لوگوں کو فائدہ نہیں ملنا، تو ان دی ذاتیات چاہے جتنے عیب بھی تو آپ کو اندے بارے علم ہے یا تساں جان دے تو انہاں عیوب دے اوتے پردہ پوشی کرنی چاہیے. وہ عیب لوگوں کے سامنے بیان نہیں کرنے چاہیے. دعا ہے کہ اللہ تبارک و تعالی عمل کرن دی توفیق عطا فرمائے. آمین.